السلام علیکم، میں ہاں مالک افضل تے سارا یوٹیوب چینل ہے اج ولاگ۔ اج دی ویڈیو پہ کرنے ہیں ویڈیو شروع کرنے تو پہلے سارے چینل کو سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن تے دباؤ کہ آنے والی ویڈیو تھوڑے پہنچتی رہے۔ امید ہے ویورو اج تساں ٹھیک ہو سو، اللہ تکو سلامت رکھے، خوش ہو، جتھاں پیر ہونے اتھاں خیر ہونے۔ اج ویورو کافی ٹائم شارٹ ہے کیونکہ تکو پتہ ہے کنک دا سیزن ہے، سارا دن بندہ کام میں مصروفیات اتنی ہیں کہ بس کیا پوچھ دے ہو تساں، کہنے لے ادے کہنے لے ادے، بس کام ہی کام۔ ویورو آج دی ویڈیو اہم ٹاپک تے اساں بڑھنے پے ہیں تے ویورو تواکو ہوئے عید مبارک، عید نماز پڑھسو، خوشیاں تھوکو اللہ نصیب کرن، اللہ تکو زندگی دے وے تے اگلی عید ہی تھوڑی زندگی دے وے ضرور آوے، کوئی مصیبت نہ آوے تھوڑے تے، میری دعا ہے۔ ویورو ٹاپک یہ ہے بھئی عید دا تہوار آ گئے پر ساڈے جڑے بچھڑ گئے والدین، بہن بھرا، رشتہ دار یا کوئی دوست، مثلا ہر کہندا کوئی نہ کوئی عزیز بچھڑ گیا۔ پچھلے سال او عیداں تے ساڈے نال خوشیاں تے ہن، لیکن این سال او کہنے ویورو گال کرن دا مقصد یہ ہے بھئی زندگی دا کوئی اعتبار کہنی، کوئی بھروسہ کہنی۔ ایہو عید اساں چلا ونجنا ہے تے ساڈے اگلی عید تے کوئی کہسی بھئی یار او چنگے ہن ٹر گئے، جویں اج اساں دے پئے ہیں بھئی فلانا چنگا ہا تے فلانا چنگا ہا۔ ویورو خدا ساکھوں ہی صبر دے وے تے خدا تھواکوں ہی صبر دے وے، اے اللہ سائیں دے کام ہیں۔ بچپن گھن گھنے، جوانی گھن گھنے یا بڑھیپے گھن گھنے۔ ویورو اساں تھوڑے یار بڑے مایوس تے بڑے پریشان بیٹھے ہیں کیونکہ ساڈی پیارے جڑے پچھلی عید تے ہن او این عید تے کہنے ویورو خوشیاں ختم تھیندیاں ویندیاں تے او عیداں نہیں رہ گئیاں، بس ایک اسلام دا ایک تہوار ہے، بندہ جُتی پیسی، کپڑے ہی پیسی، عید نماز ہی پڑھسی، لیکن او خوشی، او مزہ، او کہنی۔ ویورو اساں دعا منگدے پے ہیں تھاکو اللہ خوشیاں نصیب کرے، ساکو اللہ خوشیاں نصیب کرے تے اللہ انہاں کو جنت جا دے وے تے تمام مسلماناں بھراواں کو عید مبارک ہوئے۔ عید نماز پڑھسو، اپنے پیاراں کو یاد کرائے، انہاں تے کوئی درود بھیج چھڑائے تے ساکو دعاواں یاد رکھے سو، اللہ تکو خوش رکھے تے سلامت رکھے۔ سویرے ملاقات تھی ایک نویں ویڈیو دے نال، اللہ حافظ۔